خالق کائنات نے اپنے پیارے حبیب پاک صاحب لولاک حضور محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وسلم حضرت فیل سنو نور ایمان عطا فرمایا۔ دعا ہے کہ مولا کریم آخر دم تک ساڈے دلاں دے اندر نور ایمان قائم دائم ثابت رکھے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، الذین ان مکناہم فی الارض، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ وہ لوگ نے کہ اگر اسی انہوں نے زمین دے اندر قوت، طاقت اور اختیار دے دئیے، یعنی اگر انہوں نے اسی اقتدار دے دئیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خلافت دی امانت انہوں دے سپرد کر دئیے، لَأَقَامُوا الصَّلَاةَ، وہ نماز دا نظام قائم کرنگے، زکوٰۃ دا نظام قائم کرنگے، نیکی دا حکم دینگے اور ہر برائی تو منع کرنگے۔ رب العزت نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے اتے اتنا اعتماد فرمایا کہ اگر اسی انہوں نے زمین دے اندر خلافت عطا کر دئیے تو پھر انہوں دا نظام خلافت کیسا ہوئے گا؟ سب تو پہلے وہ نماز دا نظام قائم کرنگے، قوم نو نمازی بنانگے، اور قوم دا نمازی بننا وہ نماز جدے بارے وچ فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، نماز برائی اور بے حیائی دے کماں تو روک دی، تو وہ نظام نماز والا قائم کرنگے اور زکوٰۃ دا نظام قائم کرنگے، نیکی دا حکم اور برائی تو منع کرنگے۔ اسلامی نظام خلافت دی خصوصیات میں کہ جس معاشرے دی بنیاد رب دی نماز اور رب دی بندگی اور امر بالمعروف نہی عن المنکر تے جس چیز دی بنیاد ہوئے، یقیناً او معاشرہ اللہ تعالیٰ دیا رحمتاں اور برکتاں دے نال فیض یاب ہوگا۔ میرے نبی علیہ السلام دے صحابہ دی عظمت دا اظہار اللہ تعالیٰ نے اس آیت کریمہ دے نال کیتا کہ جنہ دی تربیت رحمت دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کرن، جنہ دی صحبت اور عشق و محبت دا شرف جنہ لوگاں نو حاصل ہے، اور میرے نبی علیہ السلام دے نظام طہارت، شان تطہیر کہ میرے نبی علیہ السلام پاک کرنے واسطے تشریف لے آئے کہ ابو بکر، عمر، عثمان و علی اور دوسرے صحابہ نو اس طرح پاک کر دیتا کہ جس طرح رب نے فرشتیاں دے سامنے اعلان فرمایا سی کہ انی جائل فی الارض خلیفہ، زمین دے اندر میں خلیفہ بنان لگا۔ تو جنہ خلیفیاں دا انتخاب رب کرے، جیڑی خلافت آدم علیہ السلام دے سپرد ہوئی، او خلافت میرے نبی علیہ السلام دے صحابہ تے مکمل ہوئی۔ تو رب نے وعدہ فرمایا کہ اگر اسی انہوں نے زمین دے اندر خلیفہ بنا دیئے، کیونکہ رب کائنات نے قرآن پاک دے اندر فرمایا وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستخلفنکم، رب ارشاد فرماندہ ہے
کہ میں رب کائنات نے ماضی دے اندر بھی خلیفیاں دا انتخاب کیتا، اس امت دے اندر بھی خلیفہ میں اپنی مرضی دے بناواں۔ رب نے چنیا خلفاء دے وچ، صحابہ دے وچوں۔ پہلے تو فرمایا کلم وعد اللہ الحسنى، نبی علیہ السلام دے تمام صحابہ اس لائق نے کہ رب انہاں دے نال جنت دا وعدہ فرما رہے، انہاں جنتیاں وچوں رب فرماندا ہے کہ میں خلیفے چنا گا۔ اور آدم علیہ السلام تو جس خلافت کا آغاز ہویا، میرے نبی علیہ السلام آخری نبی، اور میرے نبی علیہ السلام دے خلیفے آخری خلیفے، رب دا انتخاب۔ الذین ان مکناہم فی الارض لاقاموا الصلاۃ، اے وہ لوگ نے جنہاں دا لوں لوں عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال بھرپور ہے۔ انہاں دا ظاہر دیکھو، انہاں دا باطن دیکھو، انہاں دا کردار دیکھو، انہاں دی سیرت دیکھو، انہاں دے عقیدے دیکھو، ہر چیز وچوں عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی جھلک نظر آئے گی۔ تو جڑے عشق مصطفیٰ دے اندر کشتہ ہو چکے ہیں، انہاں دی شان یہ ہے کہ رب فرماندا ہے انہاں دی وچوں میں خلیفہ چناں گا۔ اگر خلافت عطا کر دئیے، زمین تے خدا دا نظام قائم کرنگے۔ یہ صرف میرے نبی علیہ السلام دے خلیفے نہیں، بلکہ خدا دے بھی خلیفے۔ جس خلافت دا اعلان فرشتیاں دے اجتماع دے اندر رب کائنات نے کیتا، انی جائل فی الارض خلیفہ، ادو بھی رب خلیفہ بنایا، تو اس امت دے اندر بھی رب ہی خلیفیاں دا انتخاب کیتا۔ ابو بکر رب دے چنے ہوئے، حضرت عمر رب دے چنے ہوئے، جناب عثمان غنی اللہ دا انتخاب، تے مولا علی بھی اللہ دے چنے ہوئے۔ اللہ اکبر۔ میرے لاجپال نبی علیہ السلام نے فرمایا میرے تو بعد خلافت علی منہاج نبوت، نبوت دے انداز دے اندر، نبوت دے نظام دے مطابق میرے تو بعد خلافت ہوئی۔ رب نے وعدہ فرمایا خلیفے میں چناں گا، کردار ایڈا سونا ہوئے گا، عشق مصطفیٰ دے اندر مستغرق ہون گے، انہاں دے پیش نظر اور کوئی چیز نہیں۔ دوسری آیت کریمہ دے اندر فرمایا اِلَّا ابْتِغَاءَ وجہ ربہ الاعلی، اے ابو بکر عمر عثمان و علی اپنے رب اعلیٰ دی رضا طلب کرنا چاہتا ہے۔ یا رسول اللہ، یا نبی، یا نبی، اللہ اکبر۔ ایک بار میرے نبی علیہ السلام نے فرمایا اے لوگو تین چیزاں مینوں بہت محبوب نے، نماز، خوشبو اور نیک بیوی، نیک رفیقہ حیات، یہ تین چیزاں مینوں بڑیاں محبوب نے۔ نماز دے بارے میں فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے۔ لاجپال نبی علیہ السلام فرما رہے ہیں کہ نماز میری آنکھاں دی ٹھنڈک۔ محدثین فرماندے نے دا معنی اے کہ سرکار فرماندے ہیں جدوں میں اپنے امتیاں نو وینا نماز دی حالت قیامت تک، سرکار دی نبوت دا زمانہ، تو سرکار فرماندے ہیں کہ جدوں بھی میں اپنی امت نو نماز پڑھ دیا ہویا وینا میری آنکھاں ٹھنڈیاں ہو جاندی۔ او مقتدی او امتی کڈا خوش بخت ہے جڑا اپنے نبی علیہ السلام دی آنکھاں ٹھنڈیاں کردا ہے۔ تے سرکار او دے نال کتنی محبت کردے ہون گے، تے جدے نال سرکار محبت کردے پھر اللہ تعالیٰ بھی او دے نال محبت کردا ہے۔ لاجپال نبی علیہ السلام نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک۔ ابو بکر صدیق دے بارے وچ فرمایا
اگر زمین تے انہاں نو اقتدار عطا کر دیتا جائے تے نماز دا نظام قائم کر کے نبی دیاں اکھاں ٹھنڈیاں کر دین گے. یہ شان ابو بکر صدیق دی، حضرت عمر دی، حضرت عثمان دی، حضرت علی دی اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ذکر فرمائی. ابو بکر صدیق آپ بھی نماز پڑھ دیں روندے، نماز دے اندر رب دا نام لیں دیں اکھیں چانسو آ جاندے. کیوں؟ میرے نبی علیہ السلام پاک کرنے واسطے آئے سن تے جڑا پاک ہون واسطے سب تو پہلے آیا او دا نام ابو بکر صدیق ہے. تے کتنی نظر کرم ہوئی. ابو بکر صدیق دی ایک ایک سیرت دا حصہ اللہ نے قرآن پاک دا حصہ بنا دیتا ہے. پہلے تے رب نے فرمایا کہ جدوں قرآن پڑھ دیں نماز دے اندر یا نماز تو علاوہ تے انہاں دے لوں کنڈے کھڑے ہو جاندے. کیوں؟ اسی عام کتاب نہیں پڑھ رہے، اسی رب دا کلام پڑھ رہے ہیں جڑا وحی دے ذریعے میرے نبی علیہ السلام دے قلب مبارک تے اتریا. نماز دے اندر بھی قرآن پڑھ دیں تے صدیق رون دیں. ترا اعینہم تفیض من الدمع 7ویں پارے دی پہلی آیت رب فرماندا تسی ویکھو گے نماز دی حالت وچ ویکھو تے روندے دیکھو، قرآن دی تلاوت کردیا ہویا دیکھو گے دل نرم ہو جاندا ہے، لوں کنڈے کھڑے ہو جاندے تے قرآن پاک پڑھ دیں تے اکھاں چھم چھم برس رہی ہیں. قرآن پڑھنا دے انہاں لوگاں دا ہے جڑے قرآن پڑھ دیں تے روندے. نماز انہاں دی جڑے نماز پڑھ دیں قیام وچ ہوندے یا اللہ تیری بارگاہ وچ اسی حاضر ہاں تے اللہ دی بارگاہ وچ خوف الہی نہ رو پیندے، رکوع وچ جاندے تے سبحان ربی العظیم جھک جاندے تے پھر روندے یا اللہ اسی تیری پاکی بیان کر رہے ہیں. نمازاں تے انہاں لوگاں دیاں. اسی نماز پڑھنے اتنا پتہ کہ تکبیر تحریم اللہ اکبر، اس تو بعد کوئی پتہ نہیں. ادو حاضر ہوئی تھا جدو امام صاحب سلام پھیر دے نماز ہو گئی اساں بھی سلام پھیر چھڑے تے نماز دے اندر کاروبار دا حساب کر دے، زمین دی فکر رہی ریٹ کنا لگے گا گندم دا منجی دا. نماز دے اندر اسی کدھر ہور دے پہنچ جانے ہیں لیکن انہاں دی سیرت دیکھو. نماز پڑھ دیں تے رون دیں، قرآن پڑھ دیں تے اپنے جذبات تے قابو نہیں پا سکتے، اکھاں بہندیاں دل نرم ہو جاندے تے لوں کنڈے کھڑے ہو جاندے. ارشاد فرمایا ایسے ابو بکر نو جڑے کارخانہ نبوت وچوں تیار ہوئے نبی علیہ السلام پاک کرنے واسطے تشریف لائے. سب تو پہلے پاک ہون والا ابو بکر صدیق. اللہ اکبر. لجپال نبی علیہ السلام جمعرات دے دن بیمار ہوئے جدو آپ دا انتقال ہویا. جمعرات دا دن فجر دی نماز دا ٹائم یا زور دی نماز دا ٹائم تے سرکار دی بارگاہ عرض کیتا گیا حضور نماز دا ٹائم ہو گیا ہے ساڈے واسطے کی حکم؟ میرے لجپال نبی علیہ السلام نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، جاؤ میرا حکم دے دیو ابو بکر نو میرے مصلی سانب لوے. بیماری دی حالت وچ سرکار نے فرمایا مصلی ابو بکر صدیق دے سپرد کر. مومنہ دی ماں صدیقہ بنت صدیق سیدہ عائشہ صدیقہ سرکار دی بارگاہ وچ موجود نے. عرض کر دیا حضور ابو بکر دل دے بڑے نرم نے، قرآن پاک دی تلاوت کر دیں تے اپنے آپ تے کنٹرول نہیں کر سکتے، بے اختیار رون لگ پیندے تے جدوں خود نو تواڈے مصلی تے کھڑے دیکھن گے انہاں کولوں برداشت نہیں ہوئے گا. کیونکہ آداب نبوت عشق دا پہلا تقاضا ادب ہے. اگر ادب ہے تو محبت ہے، ادب محبت دی علامت ہے، اگر ادب نہیں تو محبت بھی نہیں. تو جڑا عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر ڈبیا ہویا ہوئے اللہ اکبر. جناب عائشہ صدیقہ عرض کر دیا نا حضور کسے ہور نو حکم دے دے. ابو بکر مصلی تے کھڑے ہون گے تو مصلی بھی آفدہ ہوئے. ابو بکر صدیق کو برداشت نہیں ہوئے گا کہ جڑے نماز ہی تواڈے پیچھے پڑھ دے سن ہن جدوں اپنے آپ کو تواڈے مصلی تے دیکھن گے ادھر قرآن زبان تے جاری ہوئے گا
انہاں دی آواز مقتدی نہیں سن سکیں گے، رونا غالب آ جاتا۔ لجپال نبی علیہ السلام نے فرمایا کچھ بھی ہے، مرو اور ابا بکرن فلیصلی بالناس، کچھ بھی ہو جائے لیکن ہن مصلی ابو بکر صدیق دے سپرد کرنا۔ رب نے بھی وعدہ فرمایا اے وہ لوگ نے ابو بکر عمر عثمان و علی کہ زمین دے اندر خلافت دے دیتی جائے تے رب دا نظام نافذ کرا۔ جس طرح آدم علیہ السلام رب دے نائب بن کے انی جائل فی الارض خلیفہ، رب دے خلیفہ بن کے زمین تے تشریف جائے، کس واسطے کہ رب دی زمین تے رب دا نظام نافذ کرا۔ 1,24,000 پیغمبر آئے اس سے مقصد واسطے۔ آخر دے اندر تاجدار ختم نبوت میرے لجپال نبی علیہ السلام گناہگاراں دے مشکل کشا تے حاجت روا، جڑے گاراں جا کے روندے تے اساں گناہگاراں واسطے یا اللہ میری امت بڑی گناہگار ہوئے گی، میری امت نو معاف کر۔ اسی معافی منگیے یا نہ منگیے، ساڈے نبی نے ساڈے واسطے ضرور معافی منگی۔ اتنے لجپال آقا علیہ السلام، اتنے شفیق آقا علیہ السلام، اتنے رحیم و کریم آقا علیہ السلام، سب نے رب نے سانو اتنا عظیم رسول دے دیتا ہے تو پھر اسی شکر نہ ادا کریے تو کتنی بڑی بدبختی ہوئے گی۔ جناب ابو بکر صدیق قرآن پڑھ دین تے رون دین، نماز دے اندر بھی رون دین، کیوں؟ اس واسطے کہ نماز ہے اللہ دی بارگاہ پیشی حاضری۔ تو سرکار نے فرمایا نماز انج پڑھو جو میں نے دیکھ رہے ہو، رب فرماندہ ہے۔ سرکار نے فرمایا بھی رب فرماندہ ہے نماز انج پڑھو جو میرے نال ملاقات کر رہے ہو۔ تو سبحانک اللہم، یا اللہ تیری پاکی بیان کرنے ہیں، یہ رب نال گل ہے۔ ایاک نعبد و ایاک نستعین، یا اللہ تیری عبادت کرنے ہیں، تیری بارگاہ حاضر آتے تیرے کو ہی مدد منگنے۔ نماز انج پڑھو جو رب نال گلاں کر دے پے۔ تو پھر صدیق دی نماز دا کی عالم ہوئے گا جنہ دے لوں کنڈے بھی کھڑے ہو جاندے۔ میں اللہ دی بارگاہ چاہتا ہے، اللہ دی بارگاہ بڑی عظیم۔ تو پھر سبحان ربی العظیم، سبحان ربی اللہ، جس محبت اور جس انداز دے اندر اللہ دی بارگاہ بندگی دا نظرانہ پیش کر دیں۔ رب نے قرآن دے اندر منظر کشی فرمائی کہ الذین ان مکناہم فی الارض لاقاموا الصلاۃ، انہاں دی اپنی نماز دا تے اے حالم ہے، لیکن زمین دے اندر اگر انہاں نو خلافت دے دیتی جائے تو پھر وہ خدا دا نظامی زمین دے اتے نافذ کریں گے۔ اور یہ کون لوگ نے؟ ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، جدوں سرکار دی بارگاہ حاضر ہوندے نظراں چکا کے ہاتھ بن کے سراپا ادب اور احترام، سراپا عشق و محبت بن کے سرکار دی بارگاہ بیٹھتے ہیں تو سرکار نال گفتگو کرتے ہیں۔ تو پھر رب ارشاد فرماندا ہے کہ میرے محبوب علیہ السلام دے نال گفتگو کر دیں کون؟ ابو بکر صدیق رضی اللہ عنہ، انہاں دی شان چاہیے اتری۔ فرمایا اپنی آواز نو کیوں پست رکھ دیں؟ اس واسطے کہ ساڈی آواز نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آواز تو اچھی نہ ہو جائے۔ سرکار دے روزہ پاک تے خاموشی ہوندی ہے نا، جالی مبارک کے کھڑے ہو کے جناب با یزید بستامی جنید بغدادی جدوں سرکار دی بارگاہ وچ حاضر ہوندے سن، روزہ پاک تے حاضری دین دین سا روک لیندے سن۔ کیوں؟ اس واسطے کہ اگر یہ بارگاہ اتنی مقدس ہے کہ اگر سا لین دی بھی آواز نکلی نا کدھر میرے کو بے ادبی نہ ہو جائے۔ جس بارگاہ فرشتے حاضر نے ہر پاسے خاموشی، کوئی اچھی آواز نہیں کرتا، بے ادبی نہ ہو جائے تو پھر ادب کا حیث زیر آسمان از عرش نازک تر، آسمانہ دے تھلے ایک ایسی بارگاہ ہے جڑی خدا دے عرش نالوں بھی زیادہ نازک ہے۔ نفس گم کردہ میں آید
جنیدو با یزیدی جا، جنید بغدادی با یزید بستامی جیسے سانس روک لیں دن کہ جے سا لین دی بھی آواز نکلی کہ سرکار دی کدرے بے ادبی نہ ہو جائے. تو جناب صدیق اکبر ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، سرکار نال گفتگو کر دیں آواز ہولی رکھ دیں کہ ساڑی آواز سرکار دی آواز تو اونچی نہ ہو جائے. تو جناب صدیق اکبر سرکار دا دروازہ کھڑکان دے سن تے ناکھنا دے نال، ناکھن دے نال اللہ اکبر کہ دروازہ بھی اونچی آواز نہ کھٹکھٹایا جائے کیونکہ بے ادبی ہو جائے گی. اگر نبی دی بے ادبی ہو گئی خدا ناراض ہو جائے گا، عمل ضائع ہو جائے گا. رب ارشاد فرماندا ابو بکر صدیق دائے انداز گفتگو، انداز عشق و محبت اللہ دی بارگاہ وچ اتنا پسند ہے کہ رب نے ابو بکر صدیق نو اپنی بارگاہ وچ مقبول فرما دیتا ہے. پھر رب فرماندا ہے جدوں ابو بکر صدیق سرکار نال گفتگو کر دیں رب فرماندا ہے میری نظر ابو بکر صدیق دے چہرے تے آندی. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، رب فرماندا ہے کہ میں ابو بکر صدیق دا دل دیکھے، دل دا امتحان لے، دل دا ٹیسٹ کیتے نگاہ قدرت دے نال تے مینوں تقوی ہی تقوی نظر آیا. تقوی کی دا نام ہے عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نام تقوی ہے. تو رب ارشاد فرماندا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم، میں کیوں آزمائش کی تھی، رب نو تے آزمائش دی ضرورت تھی کوئی نہیں، تاکہ دنیا دے سامنے واضح ہو جائے کہ مقام صداقت کی ہے جنہوں رب نے صدیق فرمایا والذی جاء بالصدق وصدق بہ، فرمایا ایک ہستی اوے جڑی حق لے کے آئی، ایک ہستی ہوئے جنہاں سب تو پہلے انہاں دی تصدیق کی تھی. صدق بھی فرما کے رب کائنات نے قرآن دے اندر ابو بکر نو صدیق دا لقب عطا فرمایا، صدیق دا لقب. تو مولا علی رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا آپ دی بارگاہ وچ ابو بکر صدیق دا ذکر کیتا گیا تے کسی نے کہا جی صدیق نے اے کام کیتا، صدیق نے ایڈی سونی گل کی تھی. مولا علی نے مسکرائے فرمایا تسی انہوں صدیق کہندے ہو، میں انہوں صدیق اکبر کہندے. قرآن دے اندر ابو بکر نو صدیق دا لقب خدا نے عطا فرمایا، اکبر دا لفظ لقب جناب مولا علی نے عطا فرمایا. سارے صدیقان دا امام جڑا ہوئے انہوں صدیق اکبر کہتے ہیں، سب تو بڑا صدیق. اور رب کائنات نے ارشاد فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي أَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى. باقی تمام صحابہ نو رب نے فرمایا وہ متقین. ابو بکر صدیق دے بارے میں فرمایا اے متقی صرف نہیں اے اتقا ہے. اتقا انہوں کہندے جڑا متقیان دا امام ہوئے. جس صدیق دی شان نال قرآن پڑھیا ہوئے ہوگا تے جبریل لے کے آن صدیق دی شان تے کیوں نہ سرکار اس صدیق انہوں اپنے نال سینے نال لگا کے گنبد خضرہ دے اندر آج بھی آرام فرما رہے ہوں. ایک دن جناب صدیق سفر تے گئے، 2 دن، تیسرے دن ہفتہ پورا لگ گیا، صدیق نہ آئے. جدو واپسی ہوئی سفر تو لجپال نبی علیہ السلام دی آنکھیں وچاں سو آپ نے فرمایا صدیق میں تے تیرے تو اداس ہو گیا. لجپال نبی علیہ السلام نے فرمایا صدیق تیرے تو بغیر میرا دل نہیں لگتا، تو نہ کدھرے جایا کر. اے صدیق تو میرے کو ہی رہا کر، کیونکہ صدیق دا انتخاب رسول اللہ دا انتخاب تے پھر خدا دا بھی انتخاب.
کشتہ عشق مصطفیٰ جدا نام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. رب ارشاد فرماندہ ہے الذین ان مکناہم فی الارض لاقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر. ابو بکر نو زمین تے اقتدار دے دیتا جائے، خلافت دے دیتی جائے، سب تو پہلے نماز دا نظام قائم کرنگے، زکاة دا نظام قائم کرنگے، برائی تو منع کرن دا نظام قائم کرنگے، نیکی دا حکم دین دا نظام قائم کرنگے. خلافت سے ملی نہیں، اعلان رب نے پہلے فرما دیتا کہ اگر میں انہوں نے خلافت دے دیا، ابو بکر عمر عثمان و علی میری منشا دے مطابق زمین دے اندر خلافت دیا ذمہ داریاں نبھانا. جڑے ہے کشتہ عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جے زخمی ہو کے گردن بے ہوش ہو جاندے، تیجے دن ہوش آوے، ماں پوچھے عبداللہ کی حالی، وہ کہن مینو میرا حال نہ پوچھو، مینو اے دسو کہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے کی حال ہے. سرکار نو تے کسی نے اذیت نہیں پہنچائی. اللہ اکبر. جناب ابو بکر صدیق معراج تو سرکار واپس تشریف لے آئے، سب تو پہلے تصدیق کرنے والے ابو بکر صدیق نے. تو ابو بکر نے ابو جال دی زبانی سے سنے کہ تیرا نبی انج انج کہندے کہ راتوں رات میں گیا بھی تے آ بھی گیا. اے عبداللہ انصاف کر، انج ہو سکتا ہے؟ جناب ابو بکر صدیق آپ فرماندے ہیں ہور کوئی ہوئے تھے نہیں ہو سکتا. میرے نبی علیہ السلام نے فرمایا تو پھر انہاں دی شان تے اس تو بھی زیادہ بلند ہے. اللہ اکبر. ایویں نہیں صدیق دی سیرت تے رب نے تصدیق دی مہر لگائی. اور پھر جناب ابو بکر صدیق خلیفہ بنے. سارے اہل بیت، سارے صحابہ، اس امت دا اجماع ہو گیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مقرر کیتے ہوئے نائب اور خلیفے نوسی صاحب امام مننے. تمام اہل بیت، تمام صحابہ کرام دا اجماع کہ افضل البشر بعد از انبیاء ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ. مولا علی شیر خدا بھی ابو بکر صدیق نو امام منیا تو پیچھے نمازاں پڑھتے رہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم آخری نبی، حضرت علی بھی آخری، چوتھے خلیفہ، آخری خلیفہ. تو کئی لوگ کہتے ہیں کہ علی دا تے پہلا نمبر ہونا چاہیے تھا. انہوں نے یہ کہو کہ سرکار بھی تے آخری سن. آخری ہون نال بے ادبی نہیں ہوندی. جی حضرت علی دا چوتھا نمبر ہو جائے تو حضرت علی دی بے ادبی نہیں. کیوں؟ یہ وچ حکمت ایسی چوتھا نمبر اس واسطے رکھیا علی پیچھے نماز پڑھ کے مور لا دے کہ رب دا انتخاب، رب دا بنایا خلیفہ مینوں بھی منظور. جناب عمر دوسرے خلیفہ بنن، مولا علی پیچھے نماز پڑھن، بیعت بھی کرن، ہتھاں وچ ہاتھ دے دیں، بیعت بھی کرن. تو پھر حضرت علی دا یہ اعلان ہے کہ جنہوں رب نے دوسرا خلیفہ بنایا، میرا بھی وہ خلیفہ تے میرا بھی وہ امام ہے. جناب عثمان غنی تیسرے خلیفہ، جناب مولا علی نے ہتھاں وچ ہاتھ دیتے، سینے نہ لگایا، خلافت نو قبول کیتا، پیچھے ہاتھ بن کے نمازاں پڑھیا تاکہ دنیا نو پتہ چل جائے کہ ابو بکر بھی منظور ہے علی نو، عمر بھی منظور ہے، عثمان بھی منظور ہے. حضرت ابو بکر صدیق دا دور خلافت حضرت علی رضی اللہ عنہ مشیر اعلیٰ سن. جناب عمر فاروق اعظم دا دور خلافت حضرت علی مشیر اعلیٰ. جناب عثمان غنی دا دور خلافت حضرت علی مشیر اعلیٰ. والذین معہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال رہن والے، انہاں تے بھی نبی پاک دا رنگ چڑھیا ہویا ہے.
جناب ابو بکر عمر عثمان و علی دی سیرت طیبہ دیکھو تو انہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا رنگ نظر آئے گا. عشق و محبت ہوگی تو پھر محبوب دا رنگ چڑھ جاندہ ہے محب دے ہوتے. اگر ہے عشق تو ہے کفر بھی مسلمانی، نہیں ہے عشق تو مسلمان بھی ہے کافر و زندی. ڈاکٹر اقبال دا فتویٰ. رب ارشاد فرماتا ہے کیوں آواز پست رکھ دیں، میری آواز نبی پاک دی آواز تو اچھی نہ ہو جائے. رب نے فرمایا جس دی آواز میرے حبیب علیہ السلام دی آواز تو بلند ہو جائے گی سارے عمل ضائع ہو جان گے. رب نے انہی بھی بے ادبی گوارا نہیں کہ آواز نبی پاک دی آواز تو اچھی ہو جائے، ساری زندگی دے عمل ضائع ہو جان گے. تے جڑا سٹیج تے بیٹھ کے میرے نبی دی بے ادبی کرے پھر وہ دیاں نمازاں کتھے باقی رہ گئیاں، کتھے وہ دے حج اور روزے باقی رہ گئے. چھوٹی جی بے ادبی رب نو گوارا نہیں. کون صدیق جدی سیرت رب نے فرمایا اے لوگو اگر تواڈے ایمان ابو بکر صدیق دے عقیدے نال ملدے ہون گے تاں تسی مومن ہوو گے. تعظیم مصطفیٰ علیہ السلام دے اندر عشق مصطفیٰ دے اندر تڑپن والا صدیق اکبر انہاں دی سیرت رب نے ساڑھے سامنے ایک سیمپل رکھی. ایمان اس طرح لے آؤ جس طرح ابو بکر صدیق ایمان لے آئے تو پھر تواڈیاں نمازاں بھی قبول ہونے گی. سبحان اللہ. جناب ابو بکر صدیق میرے نبی علیہ السلام دے خلیفہ اول افضل البشر بعد انبیاء. صحابہ دا بھی اتفاق، اہل بیت دا بھی اس بات دے اتے اتفاق. جناب صدیق 2.5 سال میرے نبی علیہ السلام تو بعد خلیفہ رہے. جس دن وصال دا وقت سی ابو بکر صدیق کچھ دن طبیعت ذرا کچھ خراب سی. آپ نے پوچھا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انتقال کس دن ہویا سی؟ دسیا گیا سوموار دا دن. جب ابو بکر صدیق نے پوچھا بھی آج کیڑا دن ہے؟ دسیا گیا سوموار دا دن. جناب صدیق نے فرمایا دن اوئیے سرکار دا پہلا ٹائم سی میرا پچھلا ٹائم ہوئے گا. اسے دن جناب ابو بکر صدیق نے زور تو بعد ہون والی وفات دی خبر صبح چاشت دے وقت جناب صدیق اکبر فرما رہے ہیں کہ سرکار دا پہلا ٹائم سی میرا پچھلا ٹائم، میں بھی آج جا رہے ہیں دنیا سے. نبی پاک صلی اللہ علیہ وسلم میرا انتظار کر رہے ہیں. جناب ابو بکر صدیق وصیت فرما دیں لوگوں میرا جنازہ تیار کر کے سرکار دی بارگاہ وچ لے جانا. جس حجرے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے ہیں دروازے تھے جا کے 4 پئی رکھ دیا جے، عرض کریا جے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا سلام قبول فرماؤ تو پھر یہ اجازت ہوئے تھے اندر دفن کر دی. یہ دے چوکیڑا کی دا ظاہر ہوتا ہے. آج تے لوگ کہیں دیں جڑا مر جائے ختم ہو جاندہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم کوئی نہیں سن دے. لیکن ابو بکر صدیق فرما رہے ہیں کہ میری 4 پئی سرکار دے دروازے تے لے جانا تے جا کے عرض کرنا حضور تہاڈا غلام ابو بکر حاضر ہے، جے اجازت ہوئے تے لے آئیے. وصیت دے مطابق 4 پئی دروازے تے رکھی گئی. عرض کیتا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر بالباب. حدیث پاک کے اندر آندہ ہے کہ آواز آئی کہ یار نو یار دے کو لے آؤ. دروازہ بھی آپ ہی کھل گیا. آواز آئی اوصل الحبیب الی الحبیب. ایک روایت ہے ادخل الحبیب علی الحبیب. یار نو یار دے کو لے آؤ، محبوب نو محبوب دے کو لے آؤ. صاف ظاہر ہے کہ آواز کنے دیتی نبی پاک صلی اللہ علیہ وسلم جنہاں دی بارگاہ وچ عرض کیتا گیا جواب بھی ہوئی دے رہے تے دروازہ بھی اپنے آپ کھلیا تے میرے نبی علیہ السلام نے اٹھ کے دروازہ کھولیا. یار نو یار دے کو لے آؤ.
ایک بدبخت نو کہندے ہویا میں اپنے کناں نال سنیا تے کہن لگا میری وہ شیطان دی آواز کہن لگا کہ نبی ولی مار کے قبر جان سن دے نہیں کوئی شعور انہاں نوں نہیں ہوندا یہ شیطان نے آواز دیتی سی بھی یار نو یار دے کول لے آؤ نعوذ باللہ من ذالک خود نہیں بدلتے قرآن کو بدل دیتے تو پھر گستاخیاں بھی کرے تھے آخر میں مسلمان ہاں یہ گل جھوٹی ہوئے بے ادب تے مسلمان نہیں رہندا ایمان ضائع ہو جائے لاجپال نبی علیہ السلام نے فرمایا یار نو یار دے کول لے آؤ جناب صدیق اکبر دی قبر مبارک بنا کے سرکار دے نال دفن کیتا گیا سرکار دے سینے دے برابر حضرت ابو بکر صدیق دا چہرہ آندا ہے قبر سرکار دے بالکل برابر نہیں بنائی گئی قبر تھوڑی جی ادب واسطے نیویں بنائی گئی تاکہ ابو بکر صدیق دا چہرہ سرکار دے سینے دے برابر جناب عمر فاروق اعظم نو دفن کیتا گیا ادب قائم کر دیا ہویا کہ جناب ابو بکر صدیق دے سینے دے برابر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا چہرہ مبارک ہے اس طرح قبراں بنائیاں گئیاں تھوڑا جا فرق رکھ کے تاکہ ادب دے تقاضے بھی قائم رہے لاجپال نبی علیہ السلام نے ابو بکر صدیق نو پسند فرما لیا میرے نبی علیہ السلام دے نال جناب ابو بکر جناب عمر آرام فرما رہے ہیں اے انتخاب قبراں دا انتخاب بھی اگر ہویا جگہ دا انتخاب بھی میرے پروردگار نے کیتا سرکار نے فرمایا اللہ اکبر سرکار نے فرمایا کہ قبر اوتھے بڑھدی ہے جتھوں دی مٹی لگی ہوئی ہوئے جسم لیکن ایک بزرگ فرما دیں کہ قانون ہے قدرت جس جگہ دی مٹی جسم نو لگی ہوئے اتھے قبر بن دی ہے لیکن یہ جتھے مسجد نبوی شریف ہے اتھے کچھ یہودیاں دیاں قبراں سن کوئی ٹوئے ٹبے سن کھجوراں دے کوئی درخت کھڑے سن سرکار نے فرمایا ٹوئے ٹبے برابر کر دیو یہودیاں دیاں قبراں دے نشان ختم کر دیو اتھے پھر مسجد نبوی شریف بنائی گئی تو بزرگ فرما دیں پھر سرکار دے جسم دی مٹی اس جگہ دی نہیں جتھے مشرکان دیاں قبراں سن یا یہودیاں دیاں قبراں سن سرکار دی جسم مبارک دا خمیر جنت دی مٹی نال بن جائے جناب ابو بکر صدیق دے جسم دا خمیر جنت دی مٹی نال بن جائے جناب عثمان غنی کچھ فاصلے تھے جنت البقیع دے اندر نے لیکن ابو بکر اور عمر میرے نبی علیہ السلام دے نال نے انہاں دا تناں دا خمیر جنت ہی چوں ایک جگہ تو ہی آیا ہے اس واسطے میرے نبی علیہ السلام دے نال اج بھی آرام فرما رہے اور پھر او جگہ جتھے یہودیاں دیاں قبراں سن جتھے یہودیاں دیاں قبراں سن اتھے مسجد نبوی شریف بنی تے یہودیاں دیاں قبراں دی نوست تو میرے نبی علیہ السلام دے قدم مبارک لگے نوست ختم ہو گئی اور ریاض الجنہ بن گئی میرے نبی علیہ السلام دے قدم لگے سرکار حرم شریف چوں نکل دین ممبر تے تشریف لے آندے ممبر تو اتر دین حرم شریف تشریف لے جاندے ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ لاجپال نبی علیہ السلام نے فرمایا میرے گھر تو لگ کے میرے ممبر تک جڑی جگہ ہے آمد و رفت والی جتھے میرے نبی علیہ السلام تشریف لے آندے کروں ممبر تے جلوہ گر ہوندے ممبر تو اتر دین گھر تشریف لے جاندے تو سرکار نے فرمایا یہ جگہ جنت دے باغاں ہی چوں باغ ہو گئی جناب آدم علیہ السلام نے حکم ہویا سی اسکن یا آدم اسکن اے آدم جنت وچ رہائش رکھ لو انت و زوجک الجنہ
آدم اپنی بیوی حوا نو لے کے جنت چلے جاؤ تے حضرت آدم نو جنت وچ جان دا حکم ہویا، لیکن میرے نبی علیہ السلام دی واری آئی، حکم نہیں ہویا کہ جنت جاؤ، بلکہ اس جگہ نو رب نے جنت بنا دیتا جتھا میرے نبی علیہ السلام دی گزرگاہ ہے۔ تے پھر ہن ابو بکر صدیق ریاض الجنہ دے اندر جنت باغ دے اندر ہی آرام فرما رہے، لیکن میرے نبی علیہ السلام نے فرمایا مومن دی قبر جنت دے باغاں وچوں باغ ہے۔ یہ عام حکم ہے کہ جتھے مومن نمازی دی قبر ہوئے وہ جنت دے باغاں وچوں باغ ہے، اس جگہ نو رب نے جنت فرمایا، لیکن جتھے میرے نبی علیہ السلام دے قدم لگے فرمایا کہ روضۃ من ریاض الجنہ، اے اس جنت نالو افضل ہے جس جنت دے اندر آدم علیہ السلام رہ کے آئے، میرے نبی علیہ السلام دے قدمہ والی جگہ او جنت نالو افضل تے اعلیٰ ہے۔ تے جنہوں اللہ رسول دی بارگاہ جتنی مقبولیت حاصل ہوئے کہ اج بھی سرکار دے نال نے، تے کوئی نہ جدا کر سکیا ابو بکر عمر نو، نہ جدا کر سکتے، آپ بے ایمان ہو جائے گا، جدا ہو جائے گا، لیکن ابو بکر عمر دی شان دے اندر کوئی فرق نہیں آئے گا۔ بن یار نبی دے یاران دا، بن یار، بن یار نبی دے یاران دا، جے شک ہووی تے چل مدینے، جے شک ہووے تے چل مدینے، ویکھ لے جوڑ مزاران دا، بن یار نبی دے یاران دا، بن یار نبی دے یاران دا۔ جس ابو بکر نو اتنیاں عظمتاں ہون کہ بچپن میرے نبی علیہ السلام دے نال، جوانی دی زندگی وچ صدیق میرے نبی علیہ السلام دے نال، بڑھاپے وچ میرے نبی علیہ السلام دے نال، تے بعد از وفات اج بھی قیامت تک میرے نبی علیہ السلام دے نال، تے قیامت والے دن بھی اٹھن کے تے سرکار دے نال ہی اٹھے۔ ایک بار سرکار جا رہے ہیں تے ابو بکر صدیق دا ہاتھ سرکار دے ہاتھ وچ، جناب عمر فاروق اعظم دا ہاتھ سرکار دے ہاتھ وچ سجے کھبے، تو مولا علی ویکھ کے خوش ہو گئے تے فرماندے یہ سنگت کتنی سونی ہے۔ تو میرے نبی علیہ السلام نے فرمایا اے علی یوم نبعث یوم القیامت ہا ہنا، سرکار نے فرمایا کہ جدوں اسی قبراں وچوں قیامت والے دن اٹھاں گے تے ایویں ہی نبعث یوم القیامہ، جدوں قبراں وچوں اٹھاں گے تے میرے ہاتھ وچ ابو بکر تے عمر دا ہاتھ ہی ہوئے گا، اس حالت وچ ہی اٹھاں گے۔ تے جنوں اللہ رسول دی بارگاہ اتنی قبولیت ہے کہ قیامت تک بھی رب نے اپنے نبی تو جدا کرنا گوارا نہیں کیتا، اس ابو بکر اور عمر دی بے ادبی اللہ رسول نے کتنی ناپسند ہوئے، لہذا حضرت ابو بکر عمر دی محبت جنتی ہون دا سرٹیفکیٹ، اور ابو بکر عمر تو نفرت اور بغض جہنمی ہون دا سرٹیفکیٹ۔ کڈا سونا سچا تے سچا عقیدہ اہل سنت و جماعت دا کی، لیکن رب کائنات نو بے ادبی گوارا نہیں، ذرا بھی بے ادبی کرے سارے عمل ضائع ہو جائے۔ اللہ تعالیٰ سانو اسے محبت اور ادب والے مذہب تے قائم رکھے، اور اے جنتی ہون دا انشاءاللہ سرٹیفکیٹ۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد۔